اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام دے دور مقدس دے اندر حضرت خضر علیہ السلام گزرے. آپ نو پانیاں دا بادشاہ بھی کیا جاندہ ہے. بولو. بعض کہندے نے کہ آپ نبی نے، بعض کہندے نے کہ آپ ولی نے. موسیٰ علیہ السلام اللہ کریم نے فرمایا کہ موسیٰ کلیم وہ علم وچ تہاڈے نالوں علم لدنی وچ زیادہ ہے. اودے کول علم جا کے سکھو. ولی کدے نبی دے برابر ہو سکدا، مگر اللہ کریم دا حکم سی حضرت موسیٰ کلیم علیہ السلام خدا دی حکمت دیتا تے خضر علیہ السلام نو ملت تے تے فرمایا خضر تے اوتھے ملے گا جتھے سبزہ ہوے گا. خضر دا معنی بھی سبز ہے، تائیوں حضور دے گنبد نو گنبد خضرہ کیا جانا ہے کیونکہ سبز ہے. ٹھیک ہے. خضر علیہ السلام اتھے ملے جتھے حضرت موسیٰ علیہ السلام نے دیکھا کہ ایک پکی پکائی مچھلی زندہ ہو کے تے پانی تے جا گئی. آپ سمجھ گئے اے خضر ہے. اتھے مردے بھی زندہ ہو رہے، سبز ہو رہے. خضر علیہ السلام دے نال حضرت موسیٰ علیہ السلام نے سفر فرمانا چاہیا. خضر علیہ السلام نے فرمایا عرض کی تھی حضور جے میرے نال رہنا ہے تے سوال نہ کریا جے میں جو کراں بولیا جے نا. موسیٰ کلیم نے فرمایا ٹھیک ہے. اکٹھیاں سفر فرما رہے. ایک گاؤں وچ گئے تے آپ نو بھوک لگی تے آپ نے سارے گاؤں والے نے فرمایا کہ کو کھانا کھلاؤ. کھانا گھر والے کسے پورے گاؤں وچ ایک روٹی بھی نہ دیتی. خضر علیہ السلام نے جاندے نا انہاں دی ایک دیوار پہ گردی سی. اے دیوار گردی. حضرت خضر نے ہاتھ دا سہارا دیتا، دیوار کھڑی ہو گئی. حضرت موسیٰ تو نہ رہا گیا، فرمان لگے انہاں سانو روٹی بھی نہیں دیتی تے تسی انہاں دیاں دیواراں پہ سیدھیاں کر دیو. خضر علیہ السلام نے فرمایا میں تینوں آکھیا سی موسیٰ بولی نہ، تیرا میرا گزارا نہیں ہو سکتا، نہیں ساڈا گزارا. حضرت موسیٰ نے فرمایا چلو ہن نہ رکھو، ہن نہیں میں بولدا. کشتی چ بیٹھ کے سفر کر رہے تھے. نویں کشتی انہیں بڑی عقیدت احترام نہ دونوں نے بٹھایا، پر حضرت خضر علیہ السلام نے کشتی چ بیٹھ کے وہ سوراخ کر دیا. موسیٰ کلیم پھر تڑپ گئے. آخیا انہاں روٹی نہیں دیتی تو انہاں دیاں دیواراں سیدھیاں کر دو. اے ماڑے غریب دی نویں کشتی خراب کر دیتی تھے. خضر نے فرمایا موسیٰ تیرا میرا گزارا نہیں ہو سکتا. آخیا اسی کہ میرے کام چ بولیا جے نا. حضرت موسیٰ کلیم علیہ السلام نے فرمایا چلو ہن نہیں میں بولدا، ہن نہ رکھو. گرامی قدر حضرات بڑا طویل واقعہ تے داستان ہے. اگر میں کنو مفسرین دی زبان چرز کراں میں بس اختصار نرز کر رہا ہوں. جدو حضرت موسیٰ کلیم علیہ السلام تے حضرت خضر علیہ السلام جدا ہون لگے نا تے حضرت خضر نے فرمایا میں آکھیا سی بولیا جے نا آؤ ہن میں جاندی بار تانوں حکمت دس دیواں کہ میں کیتا کیوں. جی حضور. آپ نے فرمایا کہ جدو کشتی والا نویں کشتی لے کے آیا، اصل اس دریا دے دوسرے کنارے جتھے کشتی رکھنی ہوتے ایک بڑا ظالم بادشاہ سی. وہ لوگاں کو نویاں کشتیاں کھو لیندا سی. میں ایدی نویں کشتی چ سوراخ کر دیتا تاکہ عیب لگ جائے تے بادشاہ دی کشتی کھوے نہ تے ماڑے تے غریب بندے دی کشتی بچ جاوے. اچھا تے او دیوار کیوں سدھی کی تھی؟ انہاں تے سانو کھانا بھی پنڈ والے نہیں پوچھیا. آپ نے فرمایا کہ پنڈ والے تے کھانا نہیں پوچھیا، مگر اس دیوار دے نیچے ایک یتیم بچے نے دو تے انہاں دے باپ نے مردیاں خزانہ دفن کیتا سی. تے اللہ دی بارگاہ چرز کیتی سی یا اللہ جدو میرے بچے جوان ہون گے نا ایک خزانہ میرے بچے نو عطا کر دیوی. بچے جو چھوٹے نے تے دیوار گر چلی سی تے میں دیوار سدھی کر دیتی. جی دیوار گر گئی تے خزانہ کدھر لوگ لٹ کے نہ لے جاؤں. بچے جدو جوان ہون گے تے آپ ہی دیواروں کھڑن گے تے خزانہ مل جائے گا. اللہ دے نبی خضر علیہ السلام نے حضرت موسیٰ علیہ السلام نے جدو حکمتہ سمجھائیاں نا تے ماں نے جوانوں ہون میں تواڈے گوش گزاری کو چھوٹا جے تھے نقطہ عرض کر کے میں گزر جاواں. آپ نے فرمایا وقال ابوہما صالحا. یہ دیوار اس واسطے سدھی کی تھی کہ انہاں بچیاں دا باپ اللہ والا سی. کون سی؟ صالح نیک سی. مفسرین فرماندے نے کہ جڑا صالح سی نا انہاں بچیاں دا باپ نہیں سی، بلکہ انہاں بچیاں دی 7ویں پشت وچ جڑا بابا سی.
او نیک سی اس 7ویں پشت چ جڑا بابا نیک سی او دی نیکی دی وجہ تو حضرت خضر نہ بچیاں تے احسان پہ کر دے معلوم ہویا کہ ماں پہ نیک ہون تے اولاد نو فیض پہنچدا ہے ماں باپ نمازی ہون تے اولاد نو فیض پہنچدا ہے ماں پہ سویرے اٹھ کے تے تہجد نماز پڑھنے والے ہون تے اولاد نو فیض پہنچ دے تے جے باپ حرام دا رزق اپنی اولاد دے پیٹ وچ ڈالے ایمانداری نہ دسو او انسان دیوے چ پا دے تیل دی جگہ پانی تے اگ لگاوے تے روشنی ملے گی ساڈے پنجابی چ بزرگ کہندے نے جو بیجنا اوہی وڈنا ہے لہذا اپنی اولاداں جے چاہندے ہو نا نیک ہو جاون تے پہلے تسی آپ نیک ہو جاؤ نمازی بن جاؤ آپ اللہ تبارک و تعالی دے نال اپنا رشتہ مضبوط کرو اپنے کمزور رشتیاں نو مضبوط کرو اپنے اللہ دے نال آئیے حاضرین محتشم آخر تے میں سرنگی سنا دیواں جے بولو سبحان اللہ ایک باری ہور اونچا بولو میں مڑ واپس لے چلا گرامی قدر حضرات اے داتا علی حجویری دے قدمین وال تساں ویکھے کوئی چھوٹا جہا حجرہ ہے جدے اوتے لکھیا حجرہ اعتکاف اے حجرہ جتے حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ نے 21 یا 40 دن اعتکاف کیتا تے داتا پیا نے اپنی قبر انور جو فرمایا جا معین الدین اساں تینوں ہندوستان دا قطب بنایا کی بنایا سارے بولو کی بنایا قطب کنو کہندے نے اے بابے وڈیرے نے پوچھو مائیاں جدوں چکی چلاندیاں سن تے چکی دے دو پارٹ ہوندے سن پتھر انہاں پتھر دے پاٹا دے اوتے ایک لوہے دی کلی ہوندی سی اس لوہے دی کلی نو قطب کہا جاندا ہے اگر وہ لکڑی دی یا لوہے دی کلی نو او کھیڑ لئیے تے چکی چل دی نہیں ولیاں چو قطب اس ولی نو کہندے نے جڑا چکی دی طرح پورے شہر دا نظام چلاوے ہر علاقے دا اپنا اپنا علیحدہ قطب ہوندا ہے حضرت خواجہ محبوب الہی حضرت خواجہ نظام الدین اولیاء دی بارگاہ کسے عرض کی تھی حضور دلی شہر دا نظام بڑا ڈھیلا ڈھیلا پہ چل رہا ہے فرمایا دلی دا قطب بڑا ڈھیلا ہے حضور وہ کیڑا ہے فرمایا او دلی گیٹ تے او خربوزے پہ ویچ دے مرید کہنے لگا بابا جی انہوں چیک کر کے آواں فرمایا جا چیک کر کے آ جا کے میرے پاکستان دے عظیم ثنا خان جناب محمد اعظم قادری صاحب لاہور تو تشریف لے آئے میں خوش آمدید کرنا بس میں اختصار نال بھائی چھوٹا جا واقعہ سنالا پہ تسی اعظم قادری صاحب دی نعت خوانی سماعت فرماؤ گے آپ نے فرمایا کہ بابا خربوزے پہ ویچ دے مرید جا کے بابا جی نے کہنے لگا بابا جی خربوزہ چیک تے کرایا جی آپ نے ایک خربوزہ چیک کرایا کھا کے ہے میٹھا مگر سٹ کے کہنے لگا یہ تھا پھکا ہے اور چیک کراؤ بابا جی دوسرا پیش کیتا کہنے لگا یہ بھی پھکا ہے تیسرا بھی پھکا ہے ساری دکان ہی اجاڑ گیا بابا جی بولے ہی نہیں مرید آ کے حضرت خواجہ نظام الدین اولیاء نو کہنے لگا بندہ تے واقعی ڈھلا ہی ہے چند دن دے بعد وہی مرید حضرت خواجہ صاحب نو کہنے لگا اج کل دلی شہر دا نظام بڑا سخت چل رہے فرمایا دلی دا قطب بڑا سخت ہے حضور کیڑا ہے فرمایا دلی گیٹ تے شربت پہ ویچ دے بابا جی چیک کر کے آواں فرمایا جا چیک کر کے آ عمری جا کے کہنے لگا بابا جی یہ شربت چیک تے کرایا جے آپ نے تھوڑا جے شربت پیش کیتا پی کے کہنے لگا اے دا مزہ نہیں آیا اور چیک کراؤ تھپڑ مار کے فرمان لگے سارے خربوزے بیچن والے سمجھے نہیں ہر علاقے دا اپنا اپنا قطب ہوندا ہے خواجہ معین الدین چشتی اجمیری نے داتا صاحب نے فرمایا جا معین الدین اساں تینوں ہندوستان دا قطب بنایا بابے نے جا کے اجمیر دے ٹیبیاں تے ڈیرے لگائے پرتھوی راج چوہان دا وقت حکمرانی انہیں ایک جادوگر بھیجیا ذرا مسلمانہ دا بابا ہے دا مقابلہ کر جادوگر نے منتر پڑھ کے فضا وچ تے مٹھی بند کیتی تے کہنے لگا بابا ولی تے 10 میری مٹھی وچ کی ہے آپ نے اکھ بند کر کے مراقبہ کر کے فرمایا گنگا جمنا جو ریت لے کے آئے انہیں مٹھی کھولی تے بچ ریت فرمایا تو کافر ہے نا تے تیرے مقدرہ چی ریت ہے آپ نے فضا چ مٹھی بند کر کے فرمایا ایڈا جادوگر 10 میری مٹھی وچ کی ہے جادوگر منتر پڑھ کے بڑی پرواز کیتی تے کہنے لگا بابا پتہ نہیں چلیا کتھوں کی لے کے آئے ہیں آپ نے مٹھی کھولی تے بچ گلاب دا پھول فرمایا جنت جو لے کے آیا اوتھے تو جا ہی نہیں سکتا خواجہ صاحب ہن کافراں نو ہندوؤں نو بلا رہے تے ہندو بابے دی گل نہیں سن دے آپ نے خیال کیتا کہ روز مندر وچ جاندے نے دیکھا مندر وچ کر دے کی نہیں فجر دی نماز پڑھ کے بابا جی مندر دی سیڑھیاں تے بیٹھ گئے تے دیکھیا اندر ڈھول باجے تبلے بجا کے نا تے ہندو پوجا پاٹ کر رہے
آپ نے خیال آیا کہ نہ ہندوؤں نو باجیاں نال بڑا پیار ہے، ساز نہ بڑا پیار ہے، تے ہووے نہ تے میں بھی ساز وجاواں، اس ساز سننا ون کے میں اپنا پیغام سنا دیواں گا۔ بس بے نوجوانوں گوبند گڑھ والیو راتوں رات بیٹھ کے بابے نے ایک نواں ہی ساز بنا لیا جدا نام رکھیا سرنگی۔ کی نام؟ سچی پوچھو مینوں نہیں پتا سرنگی کنوں کہندے نے، میں نہیں دیکھی، مگر میں کتاب وچ پڑھیا، میں تحقیقی ذہن دا بندہ، میں لغت دیاں کتاباں اٹھا کے بیٹھا کہ سرنگی کنوں کہندے نے، تو میں لغت دی بہت بڑی کتاب فرہنگ آصفی وچ پڑھیا کہ جن نے پہلی بار سرنگی بنائی انہیں دیکھیا کہ اللہ کریم نے انسان نو بنایا تے انسان دا سر گول بنایا تے انسان دا انگ تے وجود لمبا بنائے، انسان دے سارے چ اللہ نے کہ دو ہونٹ تار دی طرح بنائے نے، جدو تار چھڑ دے نا پھر سور نکل دے۔ یہ آئے گا اعظم قادری ویکھیا جے کیویں دے سور نکل دے انشاءاللہ۔ انہیں سر دی طرح گول تے وجود دی طرح لمبا جے ایک ساز بنایا، وچ لوہے دیاں تاراں پروئیاں، انہوں جدو گھوڑے دے بالاں نال چھیڑیا جاندا سی وچ سور نکل دے سن۔ او دا نام انہیں رکھیا سر انگی، سر انگی۔ یہ لفظ بگڑ کے سرنگی بن گیا۔ بعد لوگوں کو میں سنیا کہ سرنگی لفظ نہیں سورنگی ہے، چونکہ یہ بچو 100 طرح دے سر نکل دے، اس واسطے انہوں سورنگی کیا جاندے۔ سرنگی یا سورنگی جوڑا بھی لفظ ہے۔ خواجہ صاحب نے سرنگی بنا لئی تے او جڑا راہ مندر ول جاندا سی اس راہ تے بابے ککھاں دی کلی پا لئی۔ فجر دی نماز پڑھ کے بابے نے اکھیاں بند کیتیاں تے بابا جی سرنگی بجا رہے۔ ایسی صورت تان نہ بابا سرنگی بجاوے کہ جیڑا ہندو صبح صبح مندر وال گزرے او بابے دی سرنگی سنے اوتھے ہی بیٹھ جاوے، جیڑا ہندو گزرے بیٹھ جاوے، جیڑا گزرے بیٹھ جاوے۔ تے بابا جی اکھیاں بند کر کے سرنگی بجا رہے شاہ ویلے جڑے ویلے بابے نے سرنگی بند کی تھی، ہندو کہنے لگے بابا سرنگی بجا، فرمایا کل پھر آیا بھائی، کل آیا رات گزری جی میں گزری، فجر دی نماز پڑھ کے اگلے دن بابا جی سرنگی لا کے شاہ جی پھر بار بیٹھ گئے، اکھیاں بانتے بابا سرنگی پہ بجاوے، جیڑا ہندو صبح صبح گزرے ہن کون گزرے، جیڑا گزرے سرنگی سن کے اوتھے ہی بیٹھ جاوے۔ تے بابا جی اکھیاں بند کر کے شاہ ویلے بابے نے سرنگی بند کی تھی، ہندو کہنے لگے بابا سرنگی بجا، فرمایا کل پھر آیا اگلے دن اجے بابا جی فجر دی نماز پہ پڑھ دینے تے ہندو پہلے بار آ کے بیٹھے ہوں تے ہندو صبح ہوندے نے تے شام تک سرنگی سن کے ایتھوں ہی لوٹ جاندے نے۔ ہندوؤں نو مندر بول گیا، کوئی ہندو مندر والے جاوے ہی نہ، ایسا ہندوؤں بابے دی سرنگی تے لگ گئے، انج کہہ لو کہ ایسا رانجے نے ہیر نو وجلی تے لا لیا۔ ہندوان دا بابے دی سرنگی بغیر گزارا ہی کوئی نہیں، صبح تو لے کے شام تک سرنگی سن کے لوٹ جاندے۔ ایک دن دوپہر ہو گئی، ہندو باہر بیٹھے تھے، اج بابا سرنگی لے کے باہر نہ آوے۔ ایک ہندو بابے دروازہ کھڑکایا تے کہنے لگا بابا جی اج سرنگی نہیں بجانی؟ ادھروں بابا جی دی آواز آئی بھائی اج سرنگی انج نہیں سنانی۔ بابا جی کیویں سناؤ گے؟ فرمایا جو میں کہاں گا او کرنا پوے گا۔ ہندو تڑپ کے یک زبان بولے بابا جو آنکھیں گا کریں گے سرنگی سنا۔ خواجہ صاحب سرنگی لے کے باہر آئے، فرمایا جو کہاں گا کرو گے؟ بابا جی کریں گے۔ کہنے لگے بابا آ سرنگی سنا۔ بابا جی کولی انا ساگر دریا سی، ہندوانو دریا تے لے گئے،
فرمایا جی میں کراں اویں کرے آجے بابا جی دریا کنارے وضو کر رہے تھے ہندو بھی وضو کری جا رہے وضو کر کے کہنے لگے چل بابا ہن سرنگی سنا بابا جی نے ارشاد فرمایا اجے بھی نہیں کھلے میدان چلیا کے کتارا بنا لیاں تے ہندوان دیا کتارا تے آپ نے مسلح بچھا کے فرمایا جی میں کرا اویں کرے آجے ہندو کہنے لگے بابا سرنگی سنا جی میں آنکھیں دو اویں کرانگے مسلح بچھا کے بابے دی آواز آئی اللہ ہندوان بھی اللہ اکبر کہہ کے ہاتھ باندھ لے قرات کر کے بابا جی رکوع چ ہندو بھی رکوع چ آ گئے بابا جی سجدے چ ہندو بھی سجدے چ چلے گئے سجدے چ بابے دیاں چیخاں نکل گئیاں عرض کیتی نیلی چھت والیا ایتھے تک لیو نا میرا کم سی اگا تو جانے تے اے اس جذب نہ باپے رو کے دعا کی تھی ہندوان دے دل دی دنیا ہی بدل گئی آؤ پچھلی صافے چکے ہندو اٹھ کے کہنے لگا بابا یہ سجدے چتے بڑا سواد پہ آؤں دا کدے ایتھے ہی سرنگی وجاویں تو لطف آ جاوے بابا جی نے بیکھا نہ دیتے دل دی دنیا ہی بدل گئی اٹھ کے بابا جی نے سلام پھیرے آ تے کہنے لگے بابا جی سرنگی سناؤ تے بابا جی سرنگی بجا رہے ہیں ایک ہندو اٹھ کے کہنے لگا بابا تیرے سران دا بڑا سواد ہے کدیو بول بول جڑے بولاں تے سر بجانا ہے آپ نے سرنگی رکھ کے فرمایا پڑھو لا الہ الا اللہ ہو لا الہ جنوں کے سے مرشد نے پڑھایا پڑھے لا الہ الا اللہ ہو لا الہ الا اللہ محمد رسول اللہ ہندوان نے کلمہ پڑھیا مسلمان ہو گئے باپے نے سرنگی بجا کے قریب کر لے کلمہ پڑھا کے مومن بنا لے پھر قرآن پڑھا کے ولی بنا دیتے جاؤ رات 2:30 بجے جا کے بھی داتا علی حجویری تے بابے فرید تے دربار تے ویکھ لو جڑے قرآن پڑھ کے ولی بنے جے انہاں دیاں خبراں تے اس ویلے بھی قرآن ہی پڑھیا جا رہا ہے ساڈے بابے نہ سرنگیاں بجائیاں تے نہ انہاں دی تعلیمات دتیاں تے نہ انہاں نو اپنے سلسلے چ جاری کیتا بس بابے نے سرنگی بجا کے ہندوؤں نو قریب کیتا پھر انہاں نو مسلمان کر کے سرنگی نہیں سنائی تے نہ سکھائی بلکہ رب دا قرآن سکھایا تے قرآن سکھا کے انہوں نے ولی بنا دیتا اللہ تبارک و تعالی دی بارگاہ چ دعائے اللہ سانو شان اولیاء نو سمجھن دی توفیق عطا فرمائے اللہ سانو اولیاء اللہ دی عقیدت اور انہاں دے نال نسبت رکھن دی دنیا قبر و حشر وچ توفیق عطا فرمائے میرے تو بعد محمد اعظم قادری صاحب بیٹھے رہو بھائی بیٹھے رہو تشریف رکھو محمد اعظم قادری صاحب نو سنو گے بہت اچھا پڑھ دے ماشاءاللہ یاد کرو گے انشاءاللہ تشریف رکھیے